نے امام کے دی اندر مجبور نہیں مجبور ہوندے پہلے دعاواں کرا لیندے اے شہادت دیاں خبراں اجے امام اپنے نانا پاک دے گود مبارک دے اندر نے جبریل آمدا آ کے کہندا ہے اے اللہ دے پاک پیغمبر کیا تانوں حسین پیارے لگدے نے ہاں جبریل مینوں بڑے پیارے لگدے نے جبریل عرض کردے نے یا منافق تے دھوکے باز لوگ حسین دی گردن تے تیر چلان گے حسین دے جسم تے تیر چلان گے کہ اللہ دے محبوب نبی نے کدے اے نہیں دعا منگی بی بی پاک زہرا نے کدے اے دعا نہیں منگی مولا علی پاک نے کدے اے نہیں دعا منگی کہ مولا اے جڑی مصیبت کربلا دے میدان دے اندر میرے شہزادے تے آونی ہے ساڈے نواسے تے آونی ہے اے مصیبت ٹال دے نا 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 بلکہ مولا پاک دی دعا میں دعا سنانا جانا ہے حضرت مولا علی شیر خدا آپ کا گزر جدو کربلا دی میدان دے اندر ہویا نا آپ نے فرمایا ذرا ٹھہر جاؤ قافلے والے قافلہ رک گیا حضرت مولا کائنات نے اتھو ایک مٹھی اٹھائی جدو مٹھی اٹھائی نا حضرت مولا علی نے ایک مٹھی بار مٹی اٹھا کے اپنے نک مبارک دنال لگائی نک مبارک دنال لگا کے فرمایا اے میرے قافلے والے ہو یہ او مٹی ہے جتے وچوں مینوں اپنے خون دی پہ خوشبو آ رہی ہے یہ او مٹی ہے جتے وچوں مینوں اپنے خون دی پہ جتے وچوں مینوں اپنے خون دی پہ خوشبو آ رہی ہے ایتھے میرا بیٹا ایتھے میرے شہزادے شہید کیتے جان گے پھر دعا منگی آج بھی کتابہ دی اندر دعا موجود ہے مولا علی پاک نے کی دعا منگی ہے آپ نے ہاتھ اٹھائے اللہم آت الحسین صبرا مولا میرے پتر حسین جدو ایک کربلا دا مالکہ سجے نا تو میرے پتر حسین کو مصیبت نہ ڈالی بلکہ کی کری صبر عطا فرمائی کی کری صبر عطا فرمائی اے جو گل آپ پہ کھڑی بھی کیتی ہے ہوندی قوت زور نہ لایا ہوندی قوت اونا گلاں دا جواب دیتا جنہ گلاں وچ آندے نے امام بے صبر ہے جنہ گلاں وچ ظاہر ہوندا ہے امام کول طاقت کوئی نہیں آئی نا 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 اونا دے شہزادیاں دا اے عالم ہے حضرت غوث پاک کی سیرت پڑھ کے ویک حضور غوث پاک کی فرماندے نے لو القیتو سری فوق الجبال لدکت اگر میں اپنی ولایت دے اگر میں اپنی ولایت اسرار پہاڑاں دے نازل کراں پہاڑ ریزہ ریزہ ہو جان لو القیتو سری فوق النار لباردت اگر میں اپنی ولایت دی نظر آگ تے کراں آگ ٹھنڈی ہو جائے لو القیتو سری فوق المیت لقام بقدرت اللہ اگر میں اپنی ولایت دی طاقت اپنے کسے مردہ بندے تے نازل کراں کہ مردہ اللہ دے حکم نال زندہ ہو جائے مردہ زندہ ایک کتنی طاقت ہے اینا دیا بچیاں دی طاقت ہے آج بھی تاریخ دیا کتابہ دی اندر ایک گل موجود ہے آج بھی ہندوستانی تاریخ دی اندر گل موجود ہے خواجہ معین الدین چشتی اجمیری حسنی حسینی سید اے جدو بھی آگے تیرا ہندوستان دی اندر لگا دے نے اجمیر دی اندر لگا دے نے اوتھے دے بادشاہاں نے اوتھے دے عامر نے راجے نے آپ نے پانی جدو بند کیتا ہے پھر کی ہویا ہے آپ نے ایک لوٹے دے کے ڈوریا ہے اس لوٹے دے کوزے دی اندر سارا طلاق آپ نے اکٹھا کر لیا ہے حضرات گرامی قدر لوگ کہتے رہن گے حضرات انہاں نوں فرات دا پانی بند ہویا میں کیا پانی انہاں تے بے شک کرن والیاں تے کیتا بند لیکن سائی چاہتے تے پانی قدماں وچ حاضری دیندا لیکن او یو گل